بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اقترب للناس حسابهم لوگوں دے حساب دا وقت قریب آ گیا ہے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ اور اے لوگ غفلت دے اندر اراد کیتے ہوئے نے غفلت دے اندر منہ موڑے ہوئے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی عطائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمارا قسم دی بڑائی ایک اللہ مالک الانعام دی ذات و برکات دے واسطے جس کائنات دا کلا خالق مالک رازق قابل داتا مولا حاجت روا ہے مشکل کشا ہے وعال لما یرید ہے اور اعلیٰ کل شیء قدیر ہے اور لا درود و سلام سیدنا و سید الاولین والآخرین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پوری کائنات دے سردار تیرے میرے دلوں دی رونق اور بہار آمن دلال غلام دے گل نال زیادہ خوشبودار اور شہد نال زیادہ میٹھے پیغمبر جناب محمد رسول اللہ صلوات اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اور رحمت اور بخشش دی دعا تمام آل رسول علیہ بیت صحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام عالمین محدثین بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین دی واسطے واجب الاحترام دوستو اور بھائیو اللہ پاک دی توفیق کے نال رمضان المبارک دا چوتھا جمعہ المبارک ہے اور اے رمضان دا آخری جمعہ ہے الوداعی جمعہ ہے تو قبولی دیا پڑھیاں نے رحمت دا مہینہ ہے اللہ دے حضور دعا کرنے آتے رب العالمین جس طرح تواڈی رحمت دے نال تواڈے خاص فضل و کرم دے نال اسی رمضان المبارک دا اج 24واں روزہ رکھیا مکمل روزے ایمان دی حالت اندر صحت اور تندرستی دے اندر اور بڑے ہی اچھے انداز دے نال رکھے نے الہ العالمین اسی ہی طرح جڑے باقی روزے راگے نے وہ بھی سانو رکھ کے رکھن دی توفیق عطا فرما اللہ پاک ساڈے زندگی پر دے گناہ معاف فرما کے سانو بغیر حساب دے اپنی جنت الفردوس دا حقدار بنا حضرات گرامی قدر میں آج اس خطبہ جمعہ المبارکہ دے اندر ایک بڑا ہی اہم موضوع آپ کے سامنے بیان کرنا چاہتا ہوں اس موضوع کا نام ہے فکر آخرت میرے بھائیو جس طرح اے رمضان یہ گزرتا جا رہا ہے یہ اپنے اختتام میں پہنچ چکا ہے اس طرح ایک دن اسی بھی اس دنیا جو گزر جانا ہے اسی بھی اپنے اختتام کی طرف جا رہے ہیں سارا سفر بھی اپنی موت کی طرف فرما ہے تو حضرات گرامی قدر جس طرح رمضان ہمیشہ نہیں رہتا اسی طرح کوئی انسان بھی دنیا اندر ہمیشہ نہیں رہتا جس طرح رمضان چلا جاتا ہے آ کر آتا ہے آ کے چلا جاتا ہے اسی طرح ہر انسان دنیا کے اندر آیا ہے چند دن رہتا ہے اپنی زندگی گزارتا ہے پھر اپنے سفر کی طرف اپنے منزل کی طرف قبر کی طرف چلا جاتا ہے کوئی انسان دنیا کے اندر ہمیشہ رہنے واسطے نہیں آیا کیونکہ یہ دنیا ایک مسافر خانہ ہے کہ کوئی اس مسافر خانے چوں اپنا سامان اٹھا کے اپنی قبر کی طرف جا چکا ہے کوئی انسان اپنا سامان چک کے قبر کی طرف جان کی تیاری کر رہا ہے کہ کوئی اس مسافر خانے کے اندر آن کی تیاری کر رہا ہے یعنی کوئی آ رہا ہے کوئی آ چکا ہے تے کوئی آگے چلا گیا ہے کیونکہ یہ دنیا کی زندگی بالکل عارضی زندگی ہے تے یہ بات تسی اچھی طرح سمجھتے ہو تے یہ دنیا کی زندگی کتنی کو عارضی ہے اس بات کا اندازہ تسی اس بات کو لگا لو کہ میرے بھائیو اس دنیا دے اندر چند بچے ایسے بھی پیدا ہوندے نے کہ جڑے اکھاں کھولدے نے لیکن ایک سال لیندے نے تے نال ہی دنیا چوں چلے جاندے نے
مختصر زندگی صرف ایک سال رہ کے اس دنیا تو چلے جاتے ہیں اسی ہی طرح بال بچے اس دنیا کے اندر آتے ہیں پیدا ہوتے ہیں اپنی اکھاں کھولتے ہیں اپنے ماں کا کلیجہ ٹھنڈا کرتے ہیں باپ دیا اکھاں ٹھنڈیاں کرتے ہیں ماں باپ کو بڑی خوشی ہوتی ہے بڑا چاہ چڑھتا ہے ماں باپ جڑے اپنے بچے کے عقیقے کے واسطے چھترا بکرا لین واسطے گئے ہیں باپ اپنے بچے کی پیدا ہونے کی خوشی کے اندر عقیقے کے واسطے بکرا لے کے گھر کے اندر آیا تو پتا چلیا کہ دنیا کے اندر آنے والا دنیا چوں چلا بھی گیا تو بعد بچے ایسے بھی پیدا ہوتے ہیں کہ ماں باپ نو بڑے چاہ چڑھتے ہیں وہ بچے انہوں کی عمر 5-7 سال ہو جاتی ہے باپ اپنے بچے کے واسطے کپڑے لین گیا ماں بچے کے واسطے کھلونے لین گئی ہے باپ اپنے بچے کے واسطے سائیکل لین گیا سائیکل لے کے جتی لے کے عید آتی ہے سوٹ باندھتے ہیں بوٹ باندھتے ہیں لے کے گھر اندر آیا بچے نوں سوٹ پہنایا اس نے جتی پہنائی ہے سائیکل دیتی ہے تو میرے بھائیو یہ اس جتی کا تلا بھی نہیں کستا کہ جتی پہننے والا دنیا چوں چلا جاتا ہے تو بعد بچے ایسے بھی پیدا ہوتے ہیں کہ جنہاں کی عمر 17 سال 18 سال 20 سال 22 سال 25 سال ہو جاتی ہے ماں باپ بڑے خوش ہوتے ہیں کہ بچہ سارے بڑھاپے کا سہارا بنے گا سانو بڑھاپے کے اندر سانبھے گا ساری خدمت کرے گا سانو کما کے دے گا تے ماں باپ اپنے بچے کے واسطے رشتہ تلاش کرتے ہیں رشتہ مل گیا ہے اور عورت مل گئی ہے وہ منگنی ہو گئی ہے اور اس دلہن کے واسطے زیور بھی تیار ہو گیا ہے ماں باپ اپنے بچے کو تیار کر کے کار کے اندر بٹھا دیتا ہے برات تیار ہو گئی ہے برات کرم بن سور کے نکلی ہے آئیے دلہن کے گھر بھی نہیں پہنچے کہ رستے کے اندر جنازہ واپس آ گیا کہ تمہاریاں اکھاں نے شاید ایسا بھی کوئی مشاہدہ کیتا ہوئے ایسا بھی منظر دیکھا ہوئے کہ ایک بازار دے وچوں ایک نوجوان بیٹے دی برات جا رہی ہے تے سامنے ایک نوجوان بیٹے دا جنازہ بھی آ رہا ہے تو پتہ کی چلیا کہ یہ جڑی موت ہے نا یہ برحق ہے کل نفس ذائقۃ الموت موت ہر جان نے چکھ کے رہنی ہے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے تے موت دا کوئی پتہ نہیں کہ کدوں آ جائے دنیا دی زندگی اتنی کو عارضی زندگی ہے کہ انسان کو پتہ ہی نہیں کہ میرے نال کی بیتنی ہے میرے نال کی ہون والا ہے میرے بھائیو موت نہیں ویندی موت نہ کسی دی جوانی ویندی ہے نہ بڑھاپا ویندی ہے نہ کسی دا بچپن ویندی ہے اے موت نہ کسی دی نبوت ویندی ہے نہ رسالت ویندی ہے نہ ولایت ویندی ہے نہ بادشاہی ویندی ہے نہ صدارت ویندی ہے نہ وزارت ویندی ہے نہ امیری ویندی ہے نہ غریبی ویندی ہے جدوں موت دا وقت آ جاندا ہے اے موت دی کار فرشتہ لے کے آ جاندا ہے اس کار نو رسیو کرنا ہی پیندا وے اس کار نو بندہ ریجیکٹ نہیں کر سکدا اس کار نو بندہ کٹ نہیں سکدا یہ موت والا جڑا جام ہے ایک کوڑا گھٹ میرے بھائیو پینا ہی پیندا ہے قبر دے وچوں گزر کے جانا ہی جانا ہے قبر دے اندر جانا ہی پیندا وے بھاویں بندہ دنیا دے اندر 10 سال رہے 20 سال رہے 50 سال رہے 100 سال رہے یا حضرت نوح علیہ السلام کی طرح 950 سال زندگی گزار لے لیکن ایک نہ ایک دن میرے بھائیو دنیا چھڈ کے جانا پیندا وے موت دا ذائقہ چکھنا پیندا وے قبر دے اندر جانا پیندا وے تسی ماشاءاللہ سارے ایمان والے سمجھدار میرے سامنے بیٹھے جے تے میں تواڈے کول ایک سوال پوچھنا ایمانداری نال مینوں دسیو جے کیا انہاں تسی اپنی اکھاں دے نال کئی اپنے عزیز و اقارب یار دوست مسلماناں نوں فوت ہوندیاں نہیں جی ویکھیا انہاں اپنی اکھاں دے نال تسی لوکاں نوں فوت ہوندیاں بھی ویکھیا ہے اپنے کناں دے نال فوتگی دے اعلان بھی سنے نے اپنے ہتھاں دے نال اپنے تسی عزیز و اقارب ماں باپ رشتہ دار مسلماناں دی قبراں تے جا کے مٹی بھی پائی ہے یہ سارے معاملے تسی کردے ہو لیکن پھر بھی یہ سارا کچھ کرن دے باوجود سمجھن سنن دے باوجود اج جنہ انسان اپنی موت جو بے خبر ہے اپنی قبر جو بے خبر ہے اپنے حشر جو بے خبر ہے آخرت جو بے خبر ہے انسان دنیا دے کسی بھی مسئلے جو بے خبر نہیں انسان دنیا دی بڑی خبر رکھتا ہے کہ جی 2 دن بعد 1 دن بعد لاک ڈاؤن لگ جانا ہے تو میں اپنی تیاری کر لواں اے بندے نوں بڑی خبر ہے کہ یہ فلاں چیز مہنگی ہو جانی ہے فلاں چیز سستی ہو جانی ہے فلاں چیز شارٹ ہو جانی ہے انسان میں خرید لواں میں سٹاک کر لواں میں رکھ لواں تاکہ میں ان تنگی والے حالات دے اندر اپنے واسطے ان چیزاں کو استعمال کر سکاں میرے کام آ سکن مینوں پریشانی نہ ہوے میں سکھ دے نال اپنی زندگی گزار سکاں انسان دنیا دی بڑی فکر کردا ہے بڑا خیال رکھدا ہے بڑی خبر رکھدا ہے لیکن انسان اگر سب جو زیادہ بے خبر ہے اپنی موت جو بے خبر ہے قبر جو بے خبر ہے انسان سب جو زیادہ اپنے حشر دے آخرت جو بے خبر
تصور ہے کہ ایک دن مر جانا تے اللہ دی عدالت دے اندر اللہ دی کٹہری دے اندر اللہ پاک دے دربار دے اندر میں کٹہری دے اندر کھڑا ہوواں گا اللہ پاک نے میرے کو حساب لینا ہے تے ذرے ذرے دا حساب لینا ہے فرمایا فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا اللہ پاک نے پائی پائی دا حساب لینا ہے ذرے ذرے دا حساب لینا ہے آؤ لوگو اپنی موت دی فکر کریے اپنی قبر دی فکر کریے اپنی آخرت دی فکر کریے تے کیجے فکر کرنی ہے آئیے تینوں میں دسا کہ کس طرح فکر کرنی ہے تیرے تو میرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یار موضوع بڑا لمبا ہے لیکن ٹائم بڑا تھوڑا ہے دھیان ذرا میرے وال رکھو توجہ میرے وال رکھو انشاءاللہ بہت جلد بعد ختم کر دیاں گا آئیے ذرا گرامی قدر نبی کل کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے وہ نبی نے جڑے گناہاں جو پاک نے آپ معصوم عن الخطا نے آپ دی زندگی دے اندر عبادت نیکیاں نیکیاں نبی پاک دی زندگی دیاں آئیے ذرا رب دا قرآن سنو اللہ پاک دا قرآن یہ 29 سپارہ سورہ قلم اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم والنور والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم اللہ پاک فرماتے ہیں نون حروف متقطعات نے اللہ فرماتے ہیں والقلم وما يسطرون منو قلم دی قسم ہے تے اس قلم دے نال جو فرشتے لکھدے نے منو دی قسم ہے سونیو تسی اپنے رب دے نال اپنے رب دے فضل دے نال دیوانے نہیں جے تے سونے تواڈیاں نیکیاں انیاں نے تواڈا ثواب اتنا ہے کہ جڑا لکھن دے اندر آ ہی نہیں سکدا تواڈا ثواب کدی ختم ہو ہی نہیں سکدا یار موٹی جی گل تانوں سمجھا دینا میرے ابو بکر نے کی کرم تے نیکی لکھی جاندی ہے ساری دنیا دی نیکیاں لکھیاں جاندیاں نے صدیق نے کی کرے تے نیکی لکھی جاندی ہے فاروق نے کی کرے تے نیکی لکھی جاندی ہے طلحہ زبیر نے کی کرے تے نیکی لکھی جاندی ہے اولیاء شہداء صدیقین نے کیا کرن میں نیکی کراں تے اللہ پاک لکھوا دیندے نے اے میرے فرشتے میرے فلاں بندے نیکی کیتی ہے انہاں ثواب لکھ دیو انہاں اجر لکھ دیو انہاں ثواب لکھ دیو نا تے بھجی تو واری آئی ہے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک نے فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ سونیو تواڈیاں نیکیاں دا اجر اتنا ہے تواڈیاں نیکیاں دا ثواب تے اس قدر زیادہ ہے کہ جڑا لکھن دے اندر آ ہی نہیں سکدا اے او پیغمبر علیہ الصلوۃ والسلام جنہاں دی زندگی عبادت دے نال نیکیاں دے نال بھری ہے اتنا بلند و بالا شان تے مرتبہ مقام ملیا لیکن اس پیغمبر علیہ السلام نو اپنی موت پاک دی قبر مبارک دی اپنی آخرت دی کتنی فکر ہے صحیح مسلم دے اندر حدیث موجود ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے جدوں ادھی رات ہو جاندی تے نبی علیہ السلام اٹھ پیندے بیدار ہو جاندے تے ساری رات آقا علیہ السلام قیام کردے رکوع کردے سجدے کردے تے سجدے اندر بیٹھ کے آقا علیہ السلام ایک کوئی دعا کری جاندے ایک ہی دعا پڑھی جاندے کیڑی دعا پڑھدے آقا علیہ السلام پڑھدے اللہم انی اعوذ بک من فتنۃ القبر وعذاب النار اللہ میں تیرا نبی تیرے کولوں پناہ طلب کرنا اللہ میں دعا کرنا کہ مینوں قبر دے فتنے حشر دے فتنے تے اللہ مینوں جہنم دے عذاب دے کولوں محفوظ فرما اے کون دعا کر دے پوری کائنات دے امام الانبیاء علیہ السلام میں دعا کر رہے نے حضرات کون پیغمبر نے جنہاں اللہ پاک نے اے سرٹیفکیٹ عطا کر دیتا ہے یار دنیا اندر سرٹیفکیٹ تے کتے رہ گیا پر گیا شاہ والے رب العالمین نے تے اے فیصلہ کر دیتا سونیو اگر جنت دا بھی دروازہ کھلے گا تے تواڈے ہاتھ مبارک دے نال کھلے گا جنت دا دروازہ کھلے گا تواڈے دستے مبارک دے نال ہی کھلے گا یار اتنی شان اتنا مقام ہے نبی علیہ السلام دا لیکن پھر بھی ویکھ لو اپنی قبر پاک دی اپنی موت پاک دی تے آخرت دی کتنی فکر ہے صحیح البخاری دی روایت ہے امی جان فرماندیاں نے نبی علیہ السلام اتنا لمبا قیام کردے رات نو کہ آقا علیہ السلام دے پیر مبارک جڑے نے سج جایا کردے پیر ورک تے ورم بن جاندے پھر آخر اللہ پاک نو اپنے پیغمبر علیہ السلام تے ترس آ گیا تے اللہ پاک
اللہ پاک فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ پاک فرماندے نے اے چادر دے اندر لپٹنے والے میرے محبوب پیغمبر علیہ السلام، رات کو قیام کرو پر لیکن کچھ حصہ قیام کرو تے کچھ حصہ آرام بھی کرو۔ ادھی رات ہے جو بھی کچھ کم حصہ تسی قیام کریا کرو نا۔ حضرات کون پیغمبر علیہ السلام نے جنہاں نوں اللہ پاک نے سرٹیفکیٹ دے دیتا، فیصلہ کر دیتا کہ سونیو تواڈے ہاتھ میں جنت دا دروازہ کھلے گا۔ اس پیغمبر اسلام نوں اپنی موت پاک دی کتنی فکر ہے۔ آئیے تانوں مسند احمد دی ایک روایت سناواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک دن خطبہ دے رہے نے کہ اس خطبے 4 دن بعد نبی پاک دنیا جو الوداع ہو گئے نے، دنیا جو رحلت فرما گئے نے۔ نبی علیہ السلام توجہ ذرا میرے وال رکھنا تے گل سمجھنا کہ آقا علیہ السلام نوں اپنی موت دی کتنی فکر ہے۔ آقا علیہ السلام نے خطبہ دیتا ہے تے آقا علیہ السلام فرماندے ہیں میرے صحابہ ان اللہ عبد خیرا ان اللہ خیر عبدا بین الدنیا و بین ما عنده فاختار ما عنده۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ رب العالمین نے نا ایک بندے نو اختیار دے دیتا وے کہ اگر وہ دنیا دے اندر رہنا چاہے تے دنیا دے اندر رہ لوے، اگر میرے کول آنا چاہندا ہے تے میرے کول آ جاوے۔ تے نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ اس بندے نے اللہ دے کول جانا پسند کر لیا وے۔ جدوں میرے پاک پیغمبر اسلام نے اے والی گل کیتی ہے تے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے زارقدار رون لگ پے نے، اے روئی جا رہے نے۔ کیوں؟ میرے ابو بکر سمجھ گئے نے اگر کسی بندے نو اللہ نے اختیار دیتا ہی ہے نا کہ دنیا اندر رہنا چاہیں تے دنیا اندر رہ لے، اگر میرے کول آنا چاہیں تے میرے کول آ لے، آ جا۔ اے اختیار اگر ملے تے آمن دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اختیار ملیا۔ اس بندے جو مراد نبی علیہ السلام ہی نے۔ میرے ابو بکر گل سمجھ گئے کہ نبی پاک دنیا جو جان والے نے، آپ سانو جدائیاں دے کے جان والے نے۔ حضرت ابو بکر صدیق روئی جا رہے نے تے باہر کہنے والے پتہ کی ہوندے نے، آدھے نا ویکھو نا اس بوڑھے ابو بکر والے ویکھو نا بے مقصد ہی روئی جا رہا وے، انہاں نوں کی پتہ جدوں چند دن گزرے نے آقا علیہ السلام دنیا جو رحمت فرما گئے نے، آپ نوں ایک وفات پاک ہو گئی ہے نا تے بعد جو لوگ کہندے نے ابو بکر یا تو سچا ہے، باقی جڑی گل تو سمجھ گیا ہے سانوں وہ گل سمجھ اندر نہیں آئی۔ باقی اس بندے جو مراد نبی علیہ السلام سے حضرات پتہ کی چلیا آقا علیہ السلام نے دنیا نو ترجیح نہیں دیتی، آپ نے دنیا دے مال نو ترجیح نہیں دیتی بلکہ آخرت نو ترجیح دیتی ہے۔ اللہ دے کول جانا پسند کیتا ہے، آپ نو اپنی آخرت دی بڑی فکر ہے، نہیں سمجھے۔ آدھے نو میں ہن ایک اور سنے ابی داؤد دا واقعہ سنا دیا کہ جی میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن خطبہ ارشاد فرما رہے نے تے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ میں اللہ دے کول جان والا وا، میں اللہ دے کول جان والا وا تے میں نہیں چاہتا کہ کسی دا میرے تے کوئی حق ہوے تے میں انہی رب دی بارگاہ دے اندر پیش ہو جاواں۔ یار اگر کسی تے نال کوئی وعدہ کاٹا ہویا کسی دا میرے نال کوئی لین دین تے میرے کول ایتھے مطالبہ کر لوے، ایتھے دنیا اندر میرے کولوں بدلہ لے لوے، کل نوں اللہ دی بارگاہ دے اندر میرے کولوں مطالبہ نہ کرے، اللہ دی بارگاہ اندر میرے کولوں بدلہ نہ منگے، ایتھے میرے کولوں لے جو کسے بدلہ لینا ہوے تے مینوں تے نہیں یاد میں کسی دا بدلہ دینا ہوے، اگر کسی نوں یاد ہے تے مینوں دس دے نا۔ حضرات جدوں نبی علیہ السلام نے گل کیتی ہے پورے مجمع دے اندر سناٹا چھا گیا ہے۔ اچانک ایک بندہ اٹھ پیا، ایک صحابی رسول اٹھ پیا تے او کہن لگا اللہ دے رسول جی میں تواڈے کولوں بدلہ لینا ہے، میں تواڈے کولوں بدلہ لینا۔ پوچھا کیڑا بدلہ لینا ہے؟ فرمایا جدوں تسی جنگے بدر دے اندر صفاں سیدھیاں کرن ڈے سی نا اودوں تساں میری کمر دے اوتے ایک چھڑی ماری سی، سوٹی ماری سی، اگر اج اللہ دے رسول جی تسی کہہ دیتا نا میرا دل کردا ہے میں تواڈے کولوں بدلہ لے لواں۔ یار ہن تسی ویکھو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں اپنی آخرت دی فکر ہے کہ نہیں ہے؟ وہ فکر ہے تو ہی کیا نا، اگر کسی نے میرے کو بدلہ لینا تے دنیا دے اندر میرے کو بدلہ لے لوے،
آج اللہ دی بارگاہ اندر میرے کو مطالبہ نہ کرے، اللہ دی دربار دے اندر میرے کو بدلہ لین دا مطالبہ نہ کرے۔ حضرات آئیے اج سانو بھی اپنے گریبان دے اندر جھانکنا چاہیے، آیا کہ اسی کسی اتنے زیادتی تے نہیں کیتی، اسی کسی دا مال تے نہیں کھادا، کسی دی عزت تے نہیں لٹی، اسی کسی تے ظلم تے نہیں کیتا۔ حضرات اج تے بہناں دے حق بھی کھادے جا رہے نے، کمزور بھراواں دے بھی حق کھادے جا رہے نے، ظلم دے تے ظلم دی چھری پھیری جا رہی ہے۔ آؤ لوگو اپنے گریبان دے اندر جان کے دیکھو اور یہ گل یاد کر لو کہ جدوں موت آ جانی ہے، گل ذہن تے رکھو، کسی کو کوئی پتہ نہیں موت کتھے تے کدوں تے کس حال دے اندر تے کس طرح موت آ جانی ہے۔ میرے بھائیو جدوں موت آ گئی کسی کو ایک لمحے پل دی موت نہیں ملے گی، کسی کو ایک سیکنڈ دی موت نہیں ملے گی۔ پتہ نہیں تینوں مینوں یہ گل کرن دا موقع ملے کہ نہ ملے کہ یار اگر کسی نے میرے کو بدلہ لینا تے دنیا اندر لے لے۔ اج اس واسطے اج اگر اپنی زندگی دتی ہے، صحت دتی ہے، مال دتا ہے تے ہون اپنی دنیا دے اندر اپنا کسی کو بدلہ لین دین دا معاملہ تو کلیئر کر لے، معافی تلافی والا معاملہ کر لے، ورنہ آخرت دا دن بڑا خطرناک دن ہے، بڑا سخت دن ہے، بڑا ہولناک دن ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جنہیں میرے کو بدلہ لینا لے لو۔ صحابی کہنے لگا جی میں بدلہ لینا، آقا علیہ السلام نے فرمایا اورے آ جا میرے قریب آ جا تے آ کے اپنا بدلہ لے لے۔ نبی علیہ السلام دا صحابی قریب آیا تے میں تے میرا کہنا جدوں صحابی اٹھیا ہوئے گا نا سارے صحابہ دے ول متوجہ ہوئے ہون گے تے غصے نال ویکھدے بھی ہون گے نا یار کیڑا بندہ ہے جڑا نبی علیہ السلام دے کولوں بدلہ لینا چاہندا ہے۔ میرے ابو بکر بھی کہندے ہون گے یار بدلہ لے تے میرے کولوں لے لے لیکن آمن دے لال دے کولوں بدلہ نہ لے۔ حضرت عمر فاروق بھی کہندے ہون گے نا کہ میرے کولوں بدلہ لے لے لیکن اللہ دے رسول دے کولوں بدلہ نہ لے۔ حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی کہندے ہون گے او بھائی ساڈے کولوں بدلہ لے لے لیکن ساڈے پیارے نانا جان دے کولوں بدلہ نہ لے۔ پر ہر کہندا جی میں اللہ دے رسول تواڈے کولوں بدلہ لینا وے۔ آقا علیہ السلام نے فرمایا جا قریب آ جا تے بدلہ لے لے، سوٹی پڑھائیے۔ حضرت گرامی قدر بندہ قریب آ گیا، صحابی قریب آیا وے، کہندا نہیں جی انج بدلہ نہیں لینا، میں تے نہیں میں تے پورا بدلہ لینا ہے۔ فرمایا او کی صاحب کس طرح پورا بدلہ لینا ہے؟ کہندا اللہ دے رسول جی جب میری کمر دے تے سوٹی ماری سی نا میری کمر دے تے کپڑا کوئی نہیں سی، میری کمر ننگی سی تے تواڈے بدن دے اوتے جسم مبارک تے کپڑا ہے تے میں تے پورا بدلہ لینا ہے نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے جس تے اطہر تو اپنی قمیض مبارک اپنا کپڑا مبارک اوپر کیتا ہے، کپڑا چکیا ہے۔ اے صحابی رسول جڑا نا جلدی دے نال قریب آیا ہوئے تے آن کے نبی پاک دی کمر دے نال چمڑ گیا، نبی پاک دی کمر دے نے بوسا دے لیا، نبی پاک دے جسم نے چوم لیا تے کہندا اللہ دے رسول جی میں بدلہ کدا لینا ہے؟ میں تے سوچیا کہ آخری وقت ہے چلو جاندے جاندیاں نبی پاک دے جسم پاک دے نال میرا منہ لگ جائے نا، نبی پاک دے جسم مبارک دے نال میرا جسم ٹچ ہو جاوے۔ میرے ویر میرے مسلمان بھائی پتہ کی چلے اے میں آخرت دی فکر اے اپنی قبر تے حشر دی فکر پوری کائنات دے انبیاء نبیاں دے امام نے، پوری کائنات دے امام نے، لیکن آقا علیہ السلام نو اپنی آخرت دی ویکھ لو کتنی فکر ہے کہ میرے کو دنیا اندر ہی بدلہ لے لینا۔ میرے بھائی لیکن تے ساڈا دنیا اندر مسلماناں دا کی حال ہے؟ اگر کسی دا باپ فوت ہو جائے نا اپنے ہتھی مٹی پا کے تے آن کے لوگ تسلیت کردے، لوگ کہندے نے اچھا جی رب دا حکم آندا ٹھیک ہے جی رب دا حکم نے موت تے آنی ہے، جانا ہی جانا ہے تے بادشاہ نوں بھی آنی ہے تے ویکھی جائے گی جدوں موت آئے گی وہ کی ویکھیا جائے گا؟ اللہ دے بندے جڑے جملے نہ بولیا کر، کی ویکھیا جائے گا جدوں موت دا فرشتہ روح کٹن واسطے آ گیا نا اودوں کی ویکھے گا؟ ایک منٹ واسطے ایک سیکنڈ واسطے تینوں مہلت نہیں ملے گی۔ کی ویکھے گا جدوں قبر دے اندر چلا گیا تے اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے کہ قبر دے اندر اچانک اگ بڑھ اٹھی، قبر دے اندر سپ دے پچھو آ گئے اودوں کی ویکھیا جائے گا؟ او بندے دنیا اندر ہی کچھ ویکھ لے جے ویکھنا ہی تے دنیا اندر ہی اپنی آخرت نو یاد کر لے۔ حضرات تواڈے وچوں کوئی ایسے بھی تے بیٹھے نے نا جنہاں نے اپنے ہتھاں دے نال اپنے باپ نو دفن کیتا ہے، کسے نے اپنے ہتھاں دے نال اپنے بھرا نو دفن کیتا ہے، کسے نے اپنی ماں نو دفن کیتا ہے، کسے نے بیٹی نو دفن کیتا ہے، کسے نے بیوی نو دفن کیتا ہے، کسے نے اپنے نانے دادے نو دفن کیتا ہے، کسے نے یار دوست نو دفن کیتا ہے۔ حضرات موت آنی آنی ہے، مر کے اللہ دی بارگاہ دے اندر جانا ہی جانا ہے۔ آؤ لوگو اس دن نو یاد کر لو، اگر تینوں یہ بھی قرآن نہیں
نہ نظر آندا پیا نا تے اپنی قسمت دے تے رویا کر اپنی قسمت دے تے رویا کر اپنے فیصلے تے نظر ثانی کریا کر یار اگر تینوں ہے کہ رب دا قرآن نظر نہیں نہ آندا تے پھر دس کتھے ذلیل ہو کے ٹھوکرا کھائے گا کتھے جائے گا تینوں میں رب دا قرآن سناواں اللہ دا قرآن کی کہہ رہا 17واں سپارہ سورہ انبیاء تے اللہ پاک فرماندے پئے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ پاک فرماندے نے لوگوں دے حساب دا وقت قریب آ گیا وے وقت بالکل ہی نزدیک آ گیا وے لیکن لوگ نے تے دنیا دے کاروبار دے اندر دنیا دے دھندیاں دے اندر مصروف ہو کے اپنی موت نو بھلا دتا انہاں نے اپنی قبر نو بھول چکے نے اے غافل ہو چکے نے کہ ایک دن مر کے رب دی بارگاہ اندر اندھا پیش ہونا ہے اللہ پاک نے حساب و کتاب بھی لینا وے آئیے حضرات مکی دور دے اندر مکے دے اندر نبی علیہ السلام نے سب جو زیادہ 3 مسئلے دے اوتے زور دیتا ہے 3 مسئلے جڑے بنیادی مسئلے نے یہ کیڑے مسئلے نے کہ آقا علیہ السلام سب جو زیادہ انہاں تے زور دیندے رہے نے عقیدے دا مسئلہ ہے سب سے پہلا مسئلہ نبی علیہ السلام فرماندے لوگو ایک رب دے اوتے ایمان لے آو یعنی توحید دا مسئلہ وے اللہ دی توحید والے لوگاں نوں بلایا لوگو حج دربار تے مشکل کشا اولادا دین والا کلا علاج ہے اس رب دی عبادت کرو دوسرا اپنی نبوت تے رسالت دا لوگاں نوں اعلان کیتا لوگو میں اللہ دا سچا رسول ہاں اللہ دا سچا نبی ہاں تے تیسری بات آقا علیہ السلام اس بات دا اعلان کرتے رہے نے لوگو آخرت دے دن اتے ایمان لے آو آخرت دے دن اتے یقین لے آو ایک دن مر کے اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا جے کیوں اس وقت نا لوگاں دا ایپ ایمان ہے سی کہ اسی مر کے نا اللہ مر جانا ایک دن موت آ جانی ہے دنیا جو تر جانا ہے پر لیکن کوئی اے نہیں ماندا کہ ایک دن اسی مر کے تے رب دی بارگاہ اندر بھی پیش ہونا ہے اللہ پاک نو جا کے اسی حساب بھی دینا وے آئیے سورہ یاسین دے اندر نا ایک واقعہ موجود ہے آئیے مدن واقعہ سناواں نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے ایک کافر بندہ ایک پرانی جی مردے دی ہڈی لے کے بسیطہ ہڈی لے کے نبی علیہ السلام دے کول آ گیا وے تے اللہ دا قرآن پتہ کی کہندا ہے فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ انسان ساڈے واسطے مثالاں بیان کردا ہے تے اپنی پیدائش نو بھول گیا تے کہندا جی اے ہڈی جو رب کنج زندہ کرے گا ایک کافر نبی علیہ السلام دے کول آیا تے کہندا جی اللہ پاک اس بسیطہ ہڈی نو کنج زندہ کرے گا کس طرح اللہ پاک میرا توجہ رکھو یاد رکھو میرے رکھو گل سمجھ اندر آئے نبی علیہ السلام نے قرآن کے کہندا ہے کہ اے ہڈی نو اللہ پاک کنج زندہ کرے گا تے نبی علیہ السلام نے کہ اللہ اینو کی جواب دیاں تے اللہ پاک نے قرآن نازل کیتا تے فرمایا سونےو اینو جواب دے دیو اینو کہہ دیو قل یحیی الذی انشأها اول مرہ وهو بكل خلق علیم انہوں کہہ دیو کہ اس ہڈی نو دوبارہ او ذات ہی زندہ کرے گی کہ جنہیں تینوں پہلی باری بنایا سی جنہوں تیری کوئی حیثیت نہیں سی تو پانی دے کے قطرہ سے اللہ نے تیرے اندر جان پا دیتی ادھوں دے حضرت آدم دا مادہ بھی کوئی نہیں سی اللہ نے آدم نو ہی بنایا وے ہوں تے پھر تیرا مادہ موجود ہے آ میرے بھائی میرے برادر میرے ویر مسلمان بھائی مر جانا ہی ایک دن تے قبر اندر جانا ہی تے اللہ دی بارگاہ لگنی اللہ دے دربار دے اندر پیش ہونا ہی تے ذرے ذرے دا حساب لینا ہے اگر تینوں یہ بھی سمجھ نہیں نہ آئی آ تینوں میں رب دے قرآن دا ایک اور مقام سنا دیاں میں تے موٹی جی گل کرنا وا کہ یار اگر اس دنیا اندر ایک بندہ ڈاکو ہے کوئی چور ہے کوئی زانی ہے کوئی شرابی ہے کوئی کبابی ہے کوئی نشئی ہے کوئی مشرک ہے کوئی بدعتی ہے کوئی گناہگار ہے بے نماز ہے بے روزہ ہے رب دا نافرمان ہے تے ایک پاسے ادھر نمازی ہے مواحد ہے روزے رکھن والا وے اللہ دی توحید دا پرچار کرن والا وے 5 وقت دی نماز پڑھن والا ہے تے سردی دیاں ٹھنڈیاں ہوئیاں راتاں دے اندر اٹھ کے ٹھنڈے پانی دے نال ایک وضو کرن والا ہے تے رات نوں دھند دے اندر ہنیرے دے اندر ڈگدیاں اے مسجد دے اندر آ جاندا وے اے آن کے نماز تہجد پڑھدا ہے اے آن کے نماز فجر پڑھدا وے ایک بندہ جنے صبح نوں روزہ رکھیا وے شام تک اللہ دے پیار دے اندر اے بھوکا پیاسا رہندا ہے بھوک پیاس برداشت کردا ہے گرمی برداشت کردا ہے ایک
سارا دن کھانا رہتا وے حضرات ہن اے دن ہی نہ ہونا کہ کل قیامت دا دن ہوے تے اللہ پاک سارے نوں ایک ہی کھاتے دے اندر پا دے اے دے نہیں نہ ہونا ساڈا رب ظالم تے نہیں نہ کہ کوئی کھاتے دے اندر ظالم نوں وی اوتھے پا دے تے مظلوم نوں وی اوتھے ڈال دے قاتل نوں وی اوتھے پا دے تے مقتول نوں وی اوتھے پا دے بے نماز نوں وی اوتھے ڈال دے تے نمازی بندے نوں وی اوتھے ڈال دے نہیں نہیں میرے بھائیو اے نہیں ہونا اوئے کوئی اندھیرا دور نہیں جے کوئی اندھیری نگری نہیں جے کہ جڑا مرضی جو مرضی کر کے تر جائے تے وہ پوچھے گا نہیں بلکہ اللہ پاک ضرور پوچھن گے اللہ دی بارگاہ لگنی ہے اللہ پاک نے ضرور پوچھنا ہے آئیے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے اللہ فرماتے ہیں وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِن مَّرْقَدِنَا هَٰذَا مَا وَعَدَ الرَّحْمَٰنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ إِنْ كَانَتْ إِلَّا صَيْحَةً وَاحِدَةً فَإِذَا هُمْ جَمِيعٌ لَدَيْنَا مُحْضَرُونَ اللہ پاک فرماتے ہیں اس دن جدوں سور پھونکیا جائے گا نا یہ سارے جدوں اپنی قبراں چوں نکلیں گے تے رب العالمین دے دربار دے اندر دوڑے جا رہے ہوں گے اللہ دی عدالت دی طرف لوگ دوڑے جا رہے ہوں گے تے تیرے تو میرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو انا اول من تنشق یوم انا اول من تنشق عنہ القبر جدوں کل قیامت دا دن ہوئے گا نا سب جو پہلے میری قبر کھلے گی میں اللہ کا نبی اپنی قبر چوں باہر نکلاں گا پھر میرے نال ابو بکر بھی ہون گے میرے نال حضرت عمر فاروق بھی ہون گے تے نال حضرت عیسیٰ علیہ السلام بھی ہون گے جو ذرا میرے ول وہی نبی علیہ السلام نے فرمایا سی چارے جنے جڑے اسی چارے جنے اسی بقیع الغرقد دے قبرستان دے اندر آ جاواں گے جنوں اسی جنت البقیع کہنے آ اے لفظ جنت البقیع درست نہیں کسی حدیث اندر ثابت نہیں بقیع الغرقد دا نام ہے قبرستان دا نبی علیہ السلام فرماندے نے اسی بقیع الغرقد دے قبرستان اندر آواں گے تے بقیع الغرقد دے سارے مردے زندہ کیتے جان گے تے پھر مکہ معظمہ دے مردے بھی آ جان گے تے ساری دنیا دے مردے اوتے آ جان گے تے ایک دن میں گل بھی فخر والی گل دسنا چاہنا وا کہ جدوں میرے پاک پیغمبر علیہ السلام تے حضرت ابو بکر تے عمر حضرت عیسیٰ اٹھ کے بقیع الغرقد دے قبرستان آ گئے تے بقیع الغرقد قبرستان اندر کون لیٹے نے او تے میرے پاک پیغمبر دے جان نثار لیٹے نے پاک پیغمبر دے تابعدار صحابہ کرام دی جماعت لیٹی ہے تے حضرات جدوں نبی علیہ السلام بقیع الغرقد دے قبرستان آ گئے نا تے نبی علیہ السلام دے صحابہ دی جماعت اٹھے گی نا اہل حدیث رو تہاڈا سر بور دے نال بلند ہونا چاہیدا ہے کہ جدوں اس بقیع الغرقد دے قبرستان چوں صحابہ کرام دی جماعت اٹھے گی اور ساڈی جماعت دا قائد ساڈا لیڈر علامہ احسان اللہ ظہیر بھی اوتھوں اٹھن گے اے ساڈے واسطے بڑی فخر والی بات ہے بڑے اعزاز والی بات ہے دعا کرو اللہ پاک سانوں بھی صحابہ کرام دے نال اٹھن دی توفیق عطا فرمائے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں مکہ معظمہ دے مردے بھی آ جان گے ساری دنیا دے مردے اتھے آ جان گے تے میں سب چوں اگے کے ہوواں گا تے اللہ دا دربار لگیا ہوئے گا تے میں اللہ دے دربار دے اندر حاضر ہو جاواں گا ہن کون صاحب کتاب شروع ہوئے گا تے میرے بھائیو اصل در فیصلہ تے اوتھے ہی ہو جانا جدوں قبراں چوں نکلنا نا فیصلہ اوتھے ہی ہو جانا وے اس رب العالمین دی قسم اللہ دے کتاب قرآن پاک نے جس رب نے اتاریا اس رب دی قسم جے جدوں انساناں نے قبراں چوں اٹھنا نا اودوں ہی فیصلہ ہو جانا وے کہ اے جنتی ہے اے جہنمی ہے اے جنتی ہے اے دوزخی ہے آئیے کہ پتہ لگدا کدوں فیصلہ ہونا اللہ پاک دا قرآن ہے سورہ آل عمران ہے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہہم اکفرتم بعد ایمانکم فذوقوا العذاب بما کنتم تکفرون واما الذین ابیضت وجوہہم ففی رحمت اللہ ہم فیہا خالدون تے بعض دے چہرے جڑے روشن ہون گے تے بعض دے چہرے جڑے نے سیاہ ہون گے کالے ہون گے تے بڑی پتہ چلیا قبر جو نکلنا نا بعض کالے چہرے والے بھی ہون گے
بعد سفید چہرے والے بھی ہون گے. نہیں سمجھیا آج میں رب دے قرآن دا ایک اور مقام سنا دیا. اے 30 سپارہ آئی تے سورۃ الغاشیہ آئی. اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلیٰ نارا حامیہ تسقیٰ من عین آنیہ لیس لہم طعام الا من ضریع لا یسمن ولا یغنی من جوع وجوہ یومئذ ناعمہ لسعیہا راضیہ فی جنت عالیہ لا تسمع فیہا لاغیہ فیہا عین جاریہ فیہا سرر مرفوعہ وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. اللہ دا قرآن اعلان فرماتا اس دن جدوں قیامت آ جائے گی نا اس دن بعض دے چہرے تے سیاہی ہوئے گی. بعض چہرے دے خوف زدہ ہون گے. چہرے تے اداسی چھائی ہوئے گی اور انہاں دے چہرے دے رنگ اڈے ہون گے. انہاں نوں اپنی کیتیاں کرتوتاں دا پتہ ہوئے گا. تے بعض دے چہرے نے نا وہ ترو تازہ تے روشن ہون گے. تے لسعیہا راضیہ وہ اپنے عمل چوں امانہ چوں راضی ہون گے. انہاں نوں بھی پتہ ہوئے گا دنیا اندر کیڑے نیک اعمال کر کے گئے نے یہ اپنے عملاں تے راضی ہون گے. حضرات پتہ کی چل آوے کہ جدوں قبراں چوں نکلنا ادوں ہی پتہ چل جانا وے نیک کون ہے تے بد کون ہے, برا کون ہے تے اچھا کون ہے, جنتی کون ہے تے جہنمی کون ہے. دعا کرو جدوں قبراں چوں نکلنا اللہ پاک سانوں روشن چہریاں دے نال نکلن دی توفیق عطا فرمائے. اور اللہ پاک سانوں اس دے نیک پاک پاکیزہ لوگاں دا ساتھ نصیب فرمائے. آئیے حضرات گرامی قدرے تے رب دا قرآن سنیا جینا. آئیے حضرات پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی سنو کے بعد غضب کریے. حضرات صحیح البخاری دے اندر حدیث موجود ہے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں ذرا غور کرنا میرے بھائیو آخرت دی فکر کس طرح کرنی چاہیے تے کیوں کرنی چاہیے کیونکہ آخرت دا دن بڑا ہی ہولناک تے بڑا ہی سخت ترین دن ہے, بڑا ہی خطرناک دن ہے نا. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں انس رضی اللہ تعالیٰ عنہ ان رجلا قال یا نبی اللہ کیف یحشر الکافر علی وجهه یوم القیامہ. نبی علیہ السلام حضرت بیان کرتے ہیں ایک دن ایک بندہ نبی پاک دے کول آیا وے. نبی علیہ السلام دے کول ایک بندہ آیا وے تے آن کے توجہ یار میرے ول رکھو میں تہاڈے نال گل کر رہا ہاں تانوں گل سمجھا رہا ہاں تسی باہر کہندے جے. نبی علیہ السلام دے کول ایک بندہ آیا وے تے آن کے کہنے لگا ارحمکا یا نبی اللہ اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی مینوں ذرا اے دے دسو نا کیف یحشر الکافر کل قیامت دا دن ہوئے گا. کئی لوگ بڑے سارے لوگ اے دے پیدل چل کے اللہ دی بارگاہ دے اندر پیش ہون گے. پر اللہ دے رسول جی مینوں اے دے دسو نا کیف یحشر الکافر قیامت والے دن جڑے کافر نے او اللہ دی بارگاہ دے اندر کس طرح پیش ہون گے اور رب دے دربار دے اندر کس طرح آن گے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ سارے لوگ اس دن پیدل چل کے اللہ دی بارگاہ دے اندر آن گے. پر جڑے کافر ہون گے جڑے بے ایمان ہون گے نا وہ علی وجہہ یوم القیامہ اپنے چہرے دے بل چل کے اللہ دی بارگاہ دے اندر آن گے. اپنے سر دے بل چل کے اللہ دی بارگاہ دے اندر آن گے. انہاں دیاں لتاں دے اوپر ہون گیاں, انہاں دے پیر جڑے نے اوپر ہون گے, اے سر جڑا اے تھلے ہوئے گا تے سر دے بل چل کے او اللہ دی بارگاہ دے اندر آن گے. یار تینوں یہ گل نہیں نہ سمجھ لگی آج تینوں پیارے پیغمبر علیہ السلام دا ایک اور فرمان سنا دیا. یہ سنن ترمذی دی حدیث ہے. حضرات توجہ دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو. شاید تیرا دل کم جاوے, شاید تیرے جسم تے درد تاری ہو جاوے, تیرے جسم تے کک بھی تاری ہو جاوے تے تینوں آخرت یاد کر کے تے اپنی کرتوتاں دے اوتے ندامت تے شرمندگی آ جاوے. تے اج دا میرا پیغام میرے تے تیرے واسطے اصلاح تے نجات دا سبب بن جاوے. اس حدیث دا راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کرتے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
کل قیامت دا جدوں دن ہونا نا تے لوگ تین حالتاں دے اندر اللہ دی بارگاہ دے اندر آن گے تین طرح دے نال لوگ اللہ دی بارگاہ اندر پیش ہون گے سب جو پہلی حالت جیڑی ہے نا آقا علیہ السلام نے فرمایا کہ بعد لوگ اللہ دے دربار دے اندر آن گے تے پیدل ہی چلدے ہوئے آن گے پیدل چل کے اللہ دی بارگاہ دے اندر آن گے تے دوسری قسم انہاں لوگاں دی آقا علیہ السلام فرماندے نے کہ بعد لوگ اللہ دی بارگاہ دے اندر انج آن گے جدوں قبراں جو نکلن گے نا قبراں جو نکل کے کھلون گے نا آقا علیہ السلام فرماندے نے اللہ فرمان گے او میرے بندیو میرے قرآن والیو تسی دنیا دے اندر میرے دین دی خاطر بڑیاں مصیبتاں برداشت کیتیاں سی تسی دنیا دے اندر رہ کے میرے دین دی خاطر بڑیاں تکلیفاں تساں برداشت کیتیاں نے بڑیاں تساں عزیزاں برداشت کیتیاں نے اج تک ان قبراں چوں نکل کے تے پیدل نہیں چلنا پئے گا زمین تانبے دی بن چکی ہے نا تانوں میں پیدل نہیں چلن دیاں گا اے میرے بندیو تسی بڑیاں کام قربانیاں دتیاں نے بڑیاں مصیبتاں بڑیاں برداشت کیتیاں نے نا میرے دین دی خاطر تے اے میرے بندیو میں رب نے تانوں اے سواریاں دے دتیاں نے انہاں سواریاں تے چڑھ کے تے میری بارگاہ دے اندر آ جاؤ تے نبی علیہ السلام فرماندے نے او خوش قسمت لوگ رب دیاں دتیاں ہوئیاں انہاں سواریاں تے بیٹھ جان گے تے انہاں سواریاں تے بیٹھ کے اللہ دی عدالت دے اندر جان گے دعا کرو اللہ پاک سب ان خوش نصیب لوگاں دے اندر شامل فرما دے تے تیسری قسم نبی علیہ السلام نے فرمایا وے ایک وہی ٹولا ہے ایک وہی گروہ آئے گا کہ جنہاں دیاں لتاں اوپر ہون گیاں ٹانگاں اوپر ہون گیاں سر جڑا ہے نیواں ہوئے گا تے اپنے سر دے بل چل کے تے اللہ دی بارگاہ دے اندر آن گے تے صحابی رسول بڑی حیرت دے نال پوچھدا اندر اللہ دے رسول جی اے تے بڑی عجیب سی گل ہے نا بڑا بندہ سر دے بل کینج چلے گا سر دے بل بندہ کینج ترے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابی جس رب نے آج انہاں پیراں چلن دی طاقت دے دتی ہے نا اور رب اس دے سر نو بھی چلن دی طاقت دے دے گا تے اے لوگ سر تے بل چل کے اللہ دی بارگاہ دے اندر پیش ہون گے آئیے بھی لگدا تینوں گل سمجھ نہیں آئی اللہ دے بندے اگر اس دن دی ذلت رسوائی دے کولوں بچ نہیں نا تے دنیا دے اندر یا جا پا اپنی آخرت دی فکر کردا ہے اس دن دی ذلت دے کولوں بچن واسطے دنیا دے اندر ہی اپنے رب نو راضی کردا ہے رمضان جا رہا ہے اج وداعی جمعہ میں پتہ نہیں پھر رمضان آنا ہے کہ نہیں آنا انہی پتہ نہیں اگلے رمضان آسانی ہونا ہے کہ نہیں ہونا اس واسطے میرے بھائی رحمت کا مہینہ ہے اے بخشش دا مہینہ ہے جہنم دی آزادی دا مہینہ ہے جنت دے داخلے دا مہینہ ہے تے رب دے کول رو رو کے دعاواں بھی کر لے معافی بھی منگ لے سچی توبہ بھی کر لے تے اپنے رب نو منا کے اس دن دی ذلت دے کولوں بچن دی تیاری کر لے آخرت دی فکر کر لے آدم میں اور حدیث نامہ دے بعد ختم کرا اے والی حدیث صحیح اور مسلم دے اندر ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اللہ دی عدالت لگی ہے نا ایک بڑا بڑا متکبر بندہ اللہ دی عدالت دے اندر آیا ہوئے تے سارے متکبر جڑے تکبر کرنے والے بندے نے اے اس بندے دے پیچھے ہون گے تے لوگوں اے متکبر بندہ سب نال زیادہ تکبر کرنے والا اللہ دی بارگاہ دے اندر آ گیا ہے اللہ دے دربار دے اندر آ گیا ہے او میرے ویر میرے مسلمان بھائی دنیا اندر رب نے تینوں عہدہ دتا ہوئے اللہ نے تینوں مال دتا ہوئے اللہ نے تینوں عزت دیتی ہے نا اللہ نے تینوں طاقت دیتی ہے تے میرے بھائی دا غلط استعمال نہ کر ایویں غریباں نوں سائڈ مار کے نہ گزر جایا کر ایویں کسے ماڑے لوکاں دے حق تے قبضہ نہ کریا کر کسے دے پراڑ مکان تے نجائز قبضہ نہ کریا کر ایک دن مر جائیں اللہ دی عدالت اندر پیش ہونا ہے اللہ تے جڑے عاجزی نہیں کردے تکبر کردے نے اللہ دی بندگی نہیں کردے اللہ دے سامنے نہیں جھکدے رکوع تے سجود نہیں نہ کردے او ایک دن مرتے جانا ہے اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے تے نبی علیہ السلام نے کی فرمایا اے تکبر کرنے والا سب نالوں وڈا متکبر بندہ جدوں اللہ دی بارگاہ اندر آئے گا سارے متکبر دے پیچھے ہون گے تے انہاں ساریاں دے قد جڑے نے نا اے چونٹیاں دی طرح ہون گے اے کیڑیاں دی طرح انہاں دے قد ہون گے دنیا اندر تکبر کردے سا بڑا اپنے آپ نوں بڑا سمجھنا سا تے اس دن تو سب نالوں چھوٹا کیڑیاں دی مانند بن جائے گا چونٹیاں دی مانند تیرا جسم ہوئے گا او میرے ویر اگر اس دن دی ذلت رسوائی اس شرمندگی کو کرو بچنا ہی نہ تے کہ اپنی طاقت دا پھر غلط استعمال نہ کری بلکہ غریباں نال
پیار کری غریباں دے نال اس نے سلوک کری حق والیاں دا حق دے دے کسے دے حق تے نجائز قبضہ نہ کری آدھے میں نبی سے طرح نبی علیہ السلام نے یہ پتہ کی فرمایا ہے آقا علیہ السلام فرماتے ہیں لوگ اللہ دی عدالت دے اندر گروہ دا گروہ آ رہے نے جماعتاں دیاں جماعتاں آ رہیاں نے تے ایک ٹولا آیا وے اے زانیاں دا ٹولا آیا وے بدکار لوگاں دا ٹولا آیا وے نا تے انہاں دے حرام کاریاں دی وجہ جو انہاں دے جسماں جو ایسی غلیظ بدبو آ رہی ہے کہ محشر دے اندر جتنے بھی لوگ ہون گے اس گندی غلیظ ترین بدبو نو پان گے کہ وہ بدبو کتنی کو گندی ہوئے گی نبی علیہ السلام نے فرمایا اگر اس غلیظ بدبو دے وچوں تھوڑی جنی بدبو تھوڑی جی ہوا جڑی ہے نا اس دنیا دے اندر بھیج دتے جائے اس دنیا دے اندر اس بدبو دی تھوڑی جی ہوا آ جائے نا تے سارے دے دماغ ہی پھٹ جان گے سارے دے دماغ پھٹ جان ایڈی گندی تے غلیظ ترین بدبو ہوئے گی انہاں دے جسم گلے سڑے ہون گے ہتھکڑیاں لگیاں ہون گیاں زنجیراں پہنیاں ہون گیاں سارے اللہ دی بارگاہ دے اندر پیش ہون گے تے ننگے ہی پیش ہون گے ننگے دے برابر نیکوکار بھی ہون گے نیک بھی ننگے ہون گے بد بھی ننگے ہون گے جیسا کہ میاں شاہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے صحیح بخاری دی حدیث ہے اپنی جان فرمانیاں نے میں پوچھے اللہ دے رسول جی کیا کل قیامت والے دن محشر دے میدان اندر سارے ننگے ہون گے آقا علیہ السلام نے فرمایا ہاں عائشہ سارے ننگے ہون گے کسی دے جسم تے کوئی کپڑا نہیں ہوئے گا امی جان فرمانیاں نے اللہ دے رسول جی مرد بھی ننگے ہون گے عورتیں بھی ننگیاں ہون گیاں پورا مجمع لگیا ہوئے گا وہ کیسا وقت ہوئے گا پھر تے کی بنے گا کہ میرے باپ پیغمبر علیہ السلام نے فرمایا عائشہ گھبران دی لوڑ نہیں پریشان ہون دی لوڑ نہیں وہ دن جڑا ہے نا اتنا سخت دن ہوئے گا اللہ دا ڈر ہی نہ ہوئے گا اللہ پاک دی سختی اس دن اتنی ہوئے گی کہ کوئی بندہ بھی اپنی نظر چک کے تے کسی دوسرے بندے وال ویکھ ہی نہیں سکے گا ایڈا سخت دن ہوئے گا اتنا ہولناک دن ہوئے گا کہ میرے بھی ذرا سوچنا میں کہ تو اس دن دے واسطے کی تیاری کیتی ہے اس دن رب دے عذاب دے کولوں بچن واسطے اللہ دی گرفت پکڑ دے کولوں بچن واسطے اللہ دے غصے تے ناراضگی دے کولوں بچن واسطے اسی کیڑے اعمال کیتے نے کیڑی اسی ذاتے راہ تیار کیتی ہے اگر نہیں کیتا یہ بھی موقع ہی اے موت جو پہلے زندگی سب دے واسطے موقع غنیمت ہے انہوں غنیمت جان کے اپنے رب دی تابعداری تے فرما برداری کر لے شیطان دے اگے نہ لگی رحمان دے اگے لگ کے اپنی آخرت دی فکر کر لے آخرت دی تیاری کر لے تاکہ اس دن دی ذلت رسوائی کو بچ کے بچ سکے وہ دن بڑائی سخت ناک دے تے دن بالکل قریب ہے جیسا کہ رب دا قرآن کہہ رہا ہے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون لوگوں دے حساب دا دن قریب آ گیا وقت قریب آ گیا لیکن لوگ اپنے اپنے کماں دے اندر رجے نے دنیا دے کماں دے اندر مصروف ہو گئے نے انہاں اپنی موت قبر حشر دی کوئی فکر نہیں آخرت دی کوئی فکر نہیں آؤ لوگوں دنیا نو ترجیح نہ دیو نبی اسلام نے دنیا نو ترجیح نہیں دتی آخرت نو ترجیح دتی ہے اسی اس پیغمبر دا کلمہ پڑھیا سانوں بھی نبی اسلام دے نقش قدم اپ دی سنت مبارکہ نو اپنانا چاہیے کہ اسی بھی دنیا نو ترجیح نہ دئیے بلکہ آخرت کو ترجیح دئیے لوگوں اللہ دی بارگاہ میں دعائے اللہ پاک مینوں تے تمام آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سانوں دنیا اندر بھی کامیابیاں عطا فرمائے اور آخرت والے دن بھی اللہ پاک سانوں حقیقی اصل کامیابیاں عطا فرما کے اپنے پیغمبر علیہ السلام دا ساتھ ادا کر کے اللہ پاک سانوں جنت دا مہمان بننے دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین چودہ بجے باقی رہ گئے ہیں رمضان کے آخر میں چلنے والا ایک کام ہے صدقۃ الفطر فطرانہ کہتے ہیں یہ فطرانہ دینا ہر مسلمان کے فرض ہے چاہے چھوٹا بڑا امیر غریب عورت عورت اگر کوئی بچہ عید رات عید جو دن پہلا یعنی چاند رات بھی پیدا ہو جاتا ہے بچہ بھی انسان دینا فرض ہے یہ فطرانہ جڑا ہے کھان پین کی چیزوں جو گندم جو پنیر یہاں چیزوں جو ایک
ਪ੍ਰਸਾਦ ਨਬੀ ਰਸਮ ਦਿਆ ਕਰਦੇ ਸੀ ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਇਹ ਪ੍ਰਸਾਦ ਕੇ 2.5 ਕਿਲੋ ਵਜ਼ਨ ਬਣਦਾ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਸਾਡੀ ਬਰਾਤ ਗੰਦਮ ਹੈ ਤੇ ਸਾਨੂੰ ਗੰਦਮ ਦੇ ਵਿੱਚੋਂ 2.5 ਕਿਲੋ ਜਿਹੜੀ ਗੰਦਮ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ ਗਰੀਬ ਨੂੰ ਹੱਕਦਾਰ ਨੂੰ ਦੇਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਅਗਰ 2.5 ਕਿਲੋ ਵਜ਼ਨ ਨਹੀਂ ਤਾਂ ਉਹਦੇ ਮਿਕਦਾਰ ਦੇ ਬਰਾਬਰ ਜਿਹੜੀ ਕੀਮਤ ਹੈ ਉਹ ਪੈਸੇ ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਗਰੀਬ ਨੂੰ ਦੇ ਦੇਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ। ਉਹ ਬੰਦਾ ਹਿਸਾਬ ਕਰ ਲਵੇ ਕਿ ਮੌਜੂਦਾ ਵਕਤ ਦੇ ਪਾਣੀ ਦਾ ਕੀ ਰੇਟ ਹੈ, ਅਗਰ ਆਟੇ ਦਾ ਰੇਟ ਲਗਾਉਣਾ ਆਟੇ ਦਾ ਕੀ ਰੇਟ ਹੈ ਹਿਸਾਬ ਕਰਕੇ ਤਕਰੀਬਨ ਘੱਟ ਤੋਂ ਘੱਟ 125 ਰੁਪਏ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ 175 ਰੁਪਏ ਬਣਦੇ ਨੇ। ਕਣਕ ਦਾ ਹਿਸਾਬ ਲਗਾਈਏ ਤੇ 125 ਰੁਪਏ ਬਣਦੇ ਨੇ ਤੇ ਅਗਰ ਆਟੇ ਦਾ ਹਿਸਾਬ ਲਗਾਈਏ ਤੇ 175 ਰੁਪਏ ਬਣਦੇ ਨੇ। ਲਿਹਾਜ਼ਾ ਬਿਹਤਰ ਤੇ ਆਈਏ ਜ਼ਿਆਦਾ ਅਜਰ ਵਾਲੀ ਗੱਲ ਆਈਏ ਕਿ ਬੰਦਾ 175 ਦੇ ਹਿਸਾਬ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਬੰਦਾ ਫਿਤਰਾਨਾ ਕਿਸੇ ਗਰੀਬ ਨੂੰ ਦੇ ਦੇਵੇ। ਤੇ ਈਦ ਉਲ ਫਿਤਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਦਾ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅਦਾ ਕਰੇਗਾ ਉਹ ਆਮ ਸਦਕਾ ਹੋਏਗਾ, ਫਿਤਰਾਨਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਇਹ ਦੇਣ ਦਾ ਇੱਕ ਮਕਸਦ ਹੈ ਕਿ ਰੋਜ਼ੇਦਾਰਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਰੋਜ਼ੇ ਦੀ ਰਾਤ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਬੇਹੁਦਾ ਕੰਮ ਹੋਏ ਨੇ, ਬੇਹੁਦਾ ਹਰਕਤਾਂ ਹੋਈਆਂ ਨੇ ਤੇ ਇਹ ਉਹਨਾਂ ਦਾ ਕਫਾਰਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਇਸ ਫਿਤਰਾਨੇ ਦੇ ਜ਼ਰੀਏ ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਹੁਦਾ ਮਾਲਾਂ ਦਾ ਕਫਾਰਾ ਬਣ ਜਾਏ। ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਨੂੰ ਫਿਤਰਾਨਾ ਦੇਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਔਰ ਸਾਡੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਮਾਲ ਨੂੰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਕਬੂਲ ਮੰਜ਼ੂਰ ਫਰਮਾਏ। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ला लहु व मन युद्लिल्हु फला हादिया लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बअदु फ़इन्न खैरल हदीसी किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम व शर्रिल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सुब्हान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल